اگر تہاڈا روح ہووے اج تو تقریباً 29 سال پہلے تقریباً 87 دے وچ جویں میں بند پڑھدا ہاں اج پڑھا چھا یقین کرے اعجاز خان سر دے تلے سجادہ کھڑے جوں سر تو دیکھیا مسلم دیاں اکھاں بند ونجنا امام دی آواز پیاں دی چاچا او ناراض مسلمان دے میں ناراض تا نا ہکے گل دا جواب دے کیوں کہ نا زینب وہ بازار دے وچ میں کڈا ستوں دین دا ہادی موک نسل وندی دیوا اے وچ بازار کیوں گھن آلیا وہ بازار دے وچ میں کڈا ستوتی ارباب بیدان شاہ باب اہل بیت ہن تھوڑے سامنے مدہ ہے آلے بادشاہ شاہ مصائب یادگار با سلف قبلا زوار سید زرغم ابا شاہ صاحب انہاں دے بعد مدہ ہے آلے با سید آصف رضا آصف سکلین شاہ صاحب کراڑی کوٹ اور انہاں دے بعد مدہ ہے آلے با علامہ محمد سکلین گلو صاحب انہاں دے بعد ذاکر اہل بیت جناب طاہر عباس پٹی کوٹ دو انہاں دے بعد زوار سید الفت ابا شاہ صاحب نو تک انہاں دے بعد حسنین عباس بھٹی بہاول پور انہاں دے علاوہ کافی سارے ذاکرین ہیں 11 بجے رات تک مجلس عزا ہو سی